السلام علیکم۔ اچھا جی، کل اک خبر پڑھی اے کہ ایف بی are نے جیہڑا ٹک ٹاک تے جھوٹی نمائش کردے نیں دولت دی، اپنے پیسیاں دی، ایہناں دے خلاف ایکشن لیا اے۔ اگر ایہہ کم ہوندا اے تے اسیں بڑے راضی آں۔ اسیں ایف بی are the شکریہ ادا کراں گے، حکومت دا شکریہ ادا کراں گے، جے کوئی چنگا کم ہون لگا، کیونکہ چنگے کم ساڈی حکومتاں دی قسمت چ گھٹ ای نیں۔ گل سدھی صاف اے، کسے چنگے کم والے پاسے اگر رب ایہناں نوں لے آئے تے بڑی گل اے۔ پر میں ایہہ کہنا کہ اگر ایہہ کم ہون لگا، سر لمے پاؤ، مار مار چھتر ایہناں نوں بنا دنبہ دیو۔ ایہناں جیہڑے ٹک ٹاک تے نچ ٹپ کے تے پیسے کمائے نیں تے بعد چ لوکاں نوں وکھاندے نیں تے غریب عوام جیہڑی اے اوہ وچاری ویکھ ویکھ کے تے اوہناں دا دل سڑدے نیں۔ ظاہری گل اے، اک بندہ ماڑا اے، اوہ وچارا مزدوری کر رہیا اے، رو پٹ کے ٹکر کما رہیا تے اوہ پیسے کسے دے کول ویکھے گا تے اوہنے سڑنا ای اے کہ مالکا، اساں تیرا کی وگاڑیا؟ اوہ مالک دی ناشکری کرے گا، اوہ رب دی بارگاہ چ وی برا تے اونج وی سڑ سڑ رہ جائے۔ تہانوں رب دتا اے تے تسیں اوہنوں ہضم کر لو۔ تہاڈے کولوں ہضم ای نہیں ہو رہیا جے تہاڈے کول آ گیا تے۔ اوہ جیویں کوئی چوہا سی نا، تے اوہ کسے دے جناب سونا جیہڑا نا لے کے سکہ تے اوہ نس گیا۔ اوہ سنیارے نے بابا جی کول پتہ کرایا، کسے نجومی نوں لبھیا بھئی میرا کیویں لبھے اوہ جیہڑا سونا چوہا لے گیا نس کے۔ اوہنے کی کیتا؟ اوہنے کہیا، جناب ایہدی رڑھ پٹو۔ رڑھ پٹی، اوتھے واہوا سارے چوہے سن۔ تے اوہنے کہیا، ہن ایتھے پتہ کیویں لگے کیہڑا چوہا اے؟ تے نجومی نے کہیا، اوہ جیہڑا پراں نچن ڈیا اے نا، ایہدا ڈھڈ پاڑ ایہدے وچ ای۔ اوہدا ڈھڈ پاڑیا تے اوہ وچوں سکہ نکل آیا سونے دا۔ سنیارے نے کہیا بھئی ایہہ تہانوں پتہ کیویں لگا بھئی ایہدے ڈھڈ وچ جیہڑا اوہ سکہ سی سونے دا؟ اوہنے کہیا، جیہنوں نویں نویں دولت ملی ہوئے نا، اوہدے کولوں ہضم نہیں ہوندی۔ ایہدے نچن ٹپن توں ای پتہ لگن ڈیا سی بھئی ایہدے ڈھڈ چ اے۔ اس واسطے جے تہانوں رب دتا اے تے ایہنوں جر کے کھاؤ۔ لوکاں نوں نہ تہاڈے پیسے دا کوئی نقصان اے تے نہ تہاڈے کول پیسے نہ ہون دا کوئی فائدہ اے۔ ہر بندے نے اپنے گھروں کھانا اے، ہر بندے نے اپنا کما کے کھانا اے۔